سیدنا عمر رضی اللہ تعالیٰ دا دور خلافت ہے، انہاں دے خلافت دے دور اندر ایک نوجوان بڑا ہی نیکو کار عبادت گزار تہجد گزار نوجوان رہندا شہر مدینے دے وچکار، اپنے والدین دا بھی بڑا فرما بردار عطاعت گزار، اے بندہ بڑا با وقار، اے دن اے دا دے رب نال بڑا ہی پیارے، اللہ اکبر، یہ جناب تہجد پڑھتا ہے تے مسجد نبوی دے اندر، نمازاں پڑھتا ہے جماعت نال مسجد نبوی دے اندر، نوجوان ہے نوجوان، جوانوں گل سنو، یہ نوجوان ہے ایویں جناب تہجد گزارے، رستے دے اندر ایک لڑکی ہے تے فریبتا ہو جاندی ہے، برائی دا برائی تے امادہ کر دیے، لیکن اللہ والا اللہ کو ڈرن والا قرآن دی ایت ذہن اندر گھما لیندا ہے، ایت پڑھدیا ہویا دی تفسیر بن کے گزر جاندا ہے، کہندا ہے قل للمؤمنین یغضوا من ابصارہم، مومنان چاہیتا ہے کہ نظرہ چھکا کر کے رکھیا کرن، نیمیاں پاندہ ہے تیب کے گزر جاندہ ہے، جان دیو نا جس گھر اندر دنیا دی دولت ہوئے، دنیا دا ڈاکو اس سے گھر اندر ہی ڈاکا مارے گا، دے جڑا ہے جی شیطان ہے او تا تیرے ایمان دا ڈاکو ہے، اے تیرے دل تے اثر کر دے، حدیث پاک دے الفاظ نے ہور حدیث اندر آندہ ہے، صحیح حدیث آپ نے فرمایا شیطان بندے دے خون نال امیزش کر کے خون نال خون بن کے بندے دیا شریانہ دے اندر پورے جسم وچ گردش کردا اے، اے ہن اک دل شیطان نے اس لڑکی نو روپ دتا اے، انہیں وی پن سور کر کے ادا جناب سامنا کرنے دی کوشش کیتی اے، جناب سامنے آئی اے، اے شیطان نے تے دل تے حملہ کیتا اے، اور جناب ہن جی اے دے دل تے اثر ہویا اے، نوجوان اس لڑکی دے کمرے وال چل پیندا اے، بے ساختہ قدموں دے کمرے وال اٹھنا شروع ہو جاندے نے، ایک قدم کمرے دے اندر دروازے تو ایک قدم اندر تے دوسرا قدم باہر، ادھر ذہن اندر قرآن پاک دی قید گھوم جاندی ہے، ان الذین تقوا اذا مسہم طائف من الشیطان تذکروا فَإِذَا هُمْ مُبْصِرُونَ، ادھا مانا بندہ ہے بے شک لو او لوگ جڑے کوری اللہ کو ڈر جاندے نے، خوف خدا ہے نا اللہ کو ڈر جاندے نے، تے بعد اِذَا مَسَّهُمْ طَائِفٌ مِّنَ الشَّيْطَانِ، شیطان دا کوئی چیلا انہاں نوں پھسلان لگے، رستے تو بھٹکان لگے، نیکی تو انہوں بہکان لگے، اور تذکارو وہ اپنے اللہ نوں یاد کر لیندے نے، اللہ دی یاد آ جاندی ہے، فَإِذَا هُمْ جدو اللہ یاد آ جاندا ہے، اللہ دی یاد آ جاندی ہے اس ویلے، فَإِذَا هُمْ يُبْصِرُونَ، ایک واری تڑپ جاندے نے، انہاں دے رونگٹے کھڑے ہو جاندے نے، کمب جاندے نے، ایک واری اس ایت تے پہنچے، ایت پڑھیے تے غش کھا کے زمین تے ڈگ پئے، اور بے ہوشی دا عالم تاری ہو گیا، باپ نے کتنی دیر انتظار کیتا، انتظار کرنے دے بعد ہمسایاں نوں نال لے کے ایدی تلاش شروع کر دیتی، لبنا شروع کر دیتا ہے، لب دے لے مسجد دی رات جا رہے لے اپنے بیٹے نوں لبن واسطے، تربیت کیتی سی نا بیٹا تہجد گزار سی، پتہ ہے کہ میرا بیٹا ہور کوئی راہ جاندا ہی نہیں، ہاں تربیت کیتی سی، مسجد والی جاندا ہے تے مسجد والے لبن ٹر پئے، اللہ اکبر، اگے ویکھیا تے جناب ایویں سے بازار اندر ہی مسجد تو پہلے ایک دروازے دی دہلیز تے بے ہوشی دے عالم اندر پیا ہویا ہے، باپ اے نال والے جڑے ہمسائے نو اٹھا کر کے لے گئے، ایدے منہ اندر پانی پایا، ایدے چہرے تے چھٹے مارے، انہیں اکھاں کھولیاں، باپ کہندا پتری تینو
क्यों की बनी। बेटा जा कहन लग गया ने सारी दास्तान सुनाना शुरू कर दी। सुनांदिया सुनांदिया जद इत्थे पहुंचे आए इन्नल्लज़ीन तक़ौ इज़ा मस्सहुम ताइफ़ुम मिनश्शैतान तज़क्करू फ़इज़ा हुम मुबसिरून। इस आयत ते पहुंचे आए गश खादी ते जमीन ते डिगया ते डिगदे दी जान निकल गई। केड्डा खुशकिस्मत अल्लाह को डरिया कुरान पढ़ दिया रब को डरदा होया अल्लाह को चला गया सीधा ही जन्नत अंदर। सुभान ओ मिनट भावे एक मिनट जावे जिंदगी दा सेकंड सेकंड मिल जाए सेकंड हाँ जी ओ ही काफी। अगर एक सेकंड तेन जिंदगी दी मोहलत मिल जाए उस अंदर एक आंसू दा कतरा एडा कि छोटा बहा देवे तेरिया अखा चो बहर निकल ना सके अखा दिया गनिया ना लग के सुक जाए। अल्लाह कहंदा सुनया मैं तेरी सारी जिंदगी दे गुनाह माफ कर देंगा और तेन जन्नत अलाट कर देंगा ते फला उबाली मैनू परवाह ही कोई नहीं। सारी जहन्नम दी अग बुझा देगा है जी। इंज दी जिंदगी गुजार कदी 24 घंटिया च हो जा जनाब। उस तो बाद जदों आंसू निकल आए ना उस तो बाद बुराइयां तो बच जा सुनिया बस उस तो बाद नवे सिरों ना को मुसीबत मुल लै नहीं बस फिर इंशाल्लाह आंसू का कतरा तेनू जहन्नम की अग अंदर नहीं सड़न देंदा।